نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فقد قال الله تعالى وتبارك وتعالى في الكلام المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا صدق الله مولانا العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے صلاۃ والسلام وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله صلاۃ والسلام صدیقہ اہل الصفا فاروقہ ذو الاجتباء عثمانہ عین الحیا المرتضی بحر الکرم کبھی صدیق اکبر پر صداقت ناز کرتی ہے، کبھی فاروق اعظم پر عدالت ناز کرتی ہے، کبھی عثمان غنی پر شرافت ناز کرتی ہے، علی مرتضی پر بھی شجاعت ناز کرتی ہے، حسین ابن علی پر بھی شہادت ناز کرتی ہے۔ بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ رب کریم دی حمد اور ثنا تو بعد حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی ذات مبارکہ تے درود و سلام ہدیہ عقیدت و نذرانہ عقیدت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام دور اور نزدیک تو تشریف لے آئے ہوئے دوستو، بزرگوں، عزیزوں، ساتھیوں، اج دی یہ خوبصورت محفل پاک زینت مسند صدارت الحاج پیر طریقت اور حبر شریعت صاحبزادہ پیر سید حاجی عارف علی شاہ صاحب زیدہ مجدہو آپ تشریف لے آئے سن اور آپ دی صحت دے حوالے نال تھوڑی جی آپ جس واسطے جلدی تشریف لے گئے نے، سادات دا آنا اور شرکت کرنا ہی باعث برکت ہوندا ہے۔ اللہ آپ دے علم عمل زندگی وچ برکت فرمائے۔ دیگر علماء حق تشریف فرما نے، ثنا خان مصطفیٰ نے اپنی حاضری پیش کیتی ہے، سید عقیل عارف شاہ صاحب اور اسپیشلی جنہوں نے آج دا خوبصورت پروگرام سجایا ہے حضرت علامہ محترم حافظ عبدالقدیر آسی صاحب زیدہ مجدہو، اللہ اس میرے بھائی دے علم دے اندر عمل اندر زندگی اندر برکت فرمائے، اور جو اس دے دوست مدرسے دے طلباء تشریف لے کے آئے نے، اے ساڈے مسلک دے سرمایہ نے، اللہ کریم انہ دے علم دے اندر عمل دے اندر زندگی دے اندر خالق برکت فرمائے، اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دیاں سانو سب نو بلائیاں نصیب فرمائے۔ جی میں تسی بیٹھے ہو انج نہ تقریر میں کرنی ہے تو نہ میں تقریر کرن دا انج آتی ہے، جی میں کر کے تسی سنن دا موڈ رکھ دیو، بالکل ایڈی گھبران والی لوڑ نہیں۔ جے تساں میاں تھکے ہو تو ٹائم اگے ہی واوا ہو گیا، دعا کر چھڑنے تقریراں بھی ہو گئی تے ثناخانی بھی ہو گئی، تے جے کوئی تسی دو چار جملے سننے نے تے گوڈیاں تو ہاتھ لاؤ، جوان بنو، اے کیڑی عمر ہے گوڈیاں تے ہاتھ رکھنا؟ یہ توجہ ہے جی؟ ہن ایک کری آکھو اچھا کہ سبحان اللہ، اے ایتھے رہو اے تے مڑ گل بننی ہے۔ جی ہاں جی اسی اتنا سفر کر کے آئے ہیں، جی تمہیں اسی ہلا بھی نہ سکیے تو مڑ ساڈے آیا تا فائدہ کوئی نہ ہویا۔ جی تھوڑا ہلدے رہو، سان بھی پتہ لگے بھائی ایمانت خیانت نہیں ہوندی، تساں کیڑا ایمانتی بیٹھے ہو ہلنا ہے تے مڑ کو خیانت ہو جائے۔ جی ایک کری مڑ اچھا کے آکھو سردی تہاڈی لوے آکھو سبحان اللہ، ماشاءاللہ۔
عزیزوں ساتھیو، یہ رسول اللہ دا دین ہے. تقریر شروع ہوگی جی، سن لو. رسول اللہ دا دین ہے اور اساں لوگاں نو بڑا سوکھے طریقے نال لب گیا. میں نہ پلیٹ پیش کیتا ہے ساڈے بزرگاں نے تے اساں او جناب قبول تے کر لیا، لیکن اساں وہ پلیٹ والے تے بھی پوری طریقے نال چلن واسطے تیار نہیں ہے جی. اساں کیتا کچھ نہیں دین واسطے. اساں جے کچھ کیتا ہے تے اپنی دنیا بناون واسطے جے راتی مصروف ہاں. زمیندار اپنی مصروفیت وچ، مزدور اپنی مصروفیت وچ، کاروباری بزنس مین اپنی مصروفیت دے اندر ہے، جڑا کوئی کسی نوکری تے جاب کر رہا ہے وہ اپنی مصروفیت دے وچ. دین واسطے جی مڑ بھی کو دے راتی ٹرے نے تے شو دے مولوی ٹرے نے تے مڑ بھی نہ نہیں برا بلان دے بھئی یہ کیوں ٹرے نے ساڈے بالن کیوں پڑھان دے. حضرات اگر اسلام دی ہسٹری پڑھیے نا، اسلام دی ہسٹری پڑھیے تو تھانو اس چیز دا احساس ہوئے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے دین اور اسلام واسطے ساڈے اکابرین نے کڑیاں ڈاڑیاں مارا بھی کھا دیاں نے تے تکلیفاں جھلیاں نے، مڑ بھی دین تو پیچھے ہٹے. اے اگر تسی ہسٹری پڑھو اور تھوڑا جا شغف ہوئے تہاڈا دین اور اسلام دے نال تھوڑا جی دلچسپی ہوئے تو پھر تانوں احساس ہوئے کتاباں تو اسی پڑھیاں کدی نہیں نہ. ہن موبائل ہی ایک بڑا ہے جڑا ساری دیہڑی اسی دھیانے لگے رہنے. اس انگریز بھی چنگے چنگے پورے کڈے نے بھی یہ مسلم امت جڑی ہے جنگ نال تے انہاں دی ہسٹری گواہ ہے کدی نہیں ہرے. انہاں نال جدوں بھی لڑیاں بھاویں 313 ہی ہے مریتے کافر ہی او ہسٹری ساڈی گواہ ہے بھئی یہ جنگ نال نہیں ہردے، انہاں نوں کسی ہور حربے نال ہراؤ. وہ حربہ کی یہ جدید ٹیکنالوجی کڈو انہاں دے ایمان کمزور ہون. جی کلندر لاہوری حضرت اقبال نے فرمایا یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو. اقبال نے تے ادوں دسیا سی اوے دنیا والے ہو میں یورپ پھر کے آیا لیکن ویکھو میں محمد رسول اللہ دا فقیر ہاں. یورپ بھاویں سارا پھریا پر یورپ دا رنگ نہیں چڑھیا. جڑے سچے فقیر ہون انہاں تے رنگ یورپ تے نہیں چڑھ دے، انہاں دے رنگ یورپ والیاں تے چڑھ جاندے ہوندے. انہاں سارے دنیا تے اپنا رنگ چاڑے. جڑا رسول اللہ دا نوکر ہوئے وہ اپنا رنگ چاڑدا ہے، کسے دے رنگ اودے اوتے چڑھدا. اقبال نے تے سانوں اودوں آکھیا سی کہ انسان بنو لوگوں سمجھو کہ جڑا یورپ ہے وہ ایک سازش کے تحت چل رہے کہ مسلمانوں دے ایمان نو کمزور کیتا جائے. ساری ساری رات اسی بہ کے محفلاں بھی کری دیاں، روزانہ اسی تقریراں کرنے آ بڑے پاکستان دے مختلف علاقے اسی جائیدا ہے. رات دے 2 بج جاندے نے، سانو گھر جاندیاں نو 4 بج جاندے نے، سرگی دیاں اذاناں راہ چ ہو جاندیاں. لیکن بے عملی دی لہر بھی عام ہو گئی. جویں جویں محفلاں چوکھیاں ہوئیاں نے بے عملی بھی چوکھی ہو گئی. بے ادبی دی لہر بھی عام ہو گئی. اگے کو بزرگاں دا ادب تے حیا بندیاں نو آؤن او بھی کو نہیں رہا. جدوں دا ہے پرزا سوشل میڈیا والا آ گیا، ہر کوئی خود ساختہ مفتی بن کے بیٹھا ہے. جنوں وضو کرن دا سیدھا طریقہ نہیں آندا او بھی مفتی بنے ہیں. لوگو اس چیز تے غور کرو اور اپنی نسلوں نو اس چیز تو بچاؤ. محفلاں دے اندر آ کے تقریر سن کے تے کنا دا چسکا پورا کر کے تسی وڈا کام کو نہیں کردے. اچھا بندہ ہوئے جڑا رسول اللہ دے دین دی تبلیغ دی نیت لے کے آئے اور کسی ایک گل نو صحیح سمجھ کے سن کے او تے عمل کر کے کھلو جائے تاکہ او دی دنیا بھی سنور جائے، قبر اور حشر دی منزل بھی آسان ہو جائے. وہ بندہ ٹھیک ہے. وہ بندہ کی ہے جڑا ساری رات بیٹھ کے محفل سنتا رہے تے سویرے مولوی صاحب بلاوا دیتا ہے ای الصلاۃ ای الفلاح تو نگاہ کمبل تاڑے ہیں تے مڑ چوکھی نیندر ڈونگی ہو کے سو گئے. ایندا مطلب ہے مڑ ڈھیر اثر ہویا اودے تے محفل جنوں سویر دی اٹھ کے نماز پڑھن دی بھی توفیق نہیں ہوئی تے ساری رات او ذکر سندا رہا. مستحب عمل اساں کے رکھیا ہے، فرض اسی سارے چھڑ دیتے. جی توجہ حضرات دی ہے جی کہ کوئی نہ مڑاں دیو جی ڈر بڑا لگدا ہے. شاہ جی بندے اندر جی ڈر بڑا لگدا ہے مت پولیس نہ آ جائے. توجہ ہے جی پد لیندی آندے نے بڑا ڈاڈا مار دے نے. میں کہیا کدی بلال نو پوچھیا نہ مارا، بلال بھی کھاندا رہیا.
میں بلال تینوں بھی ماریا نے ڈاڈا تے نہ نے ماریا بلال آکھیا جنہ چاہیے حضور دے سینے نال نہیں نہ لگا اونا چاہیے مینوں بھی ڈاڈیاں معلوم ہوندیاں ہیں پر جدوں عشق محمد عربی نال سینہ بھریتا ہے نا مڑ جویں جویں مار پوندی ہے تکلیف نہیں ہوندی مڑ میں ہاس ہاس کے آندا اور مارو ہے مصطفیٰ دے عشق وچ مرین دا سواد ہی ہو رہے جی سمجھ آئیے پچھلے ہم بولے ہیں تسی اور ایک کری مڑ بولے جی حضرات رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا دین مذہب اسلام سب تو آسان ترین مذہب ہے ہن بندہ سوال کرے گا جی کیویں سب تو اہم ترین جڑا ساڈے اوتے فرض ہے وہ نماز ہے اللہ دی جدا سارے نوں چوکھا رب حکم فرمایا ہے کو بندہ پوچھے یہ بڑی اوکھی نہیں تے میں بندے نہ با کوئی نہیں اوکھی اون دے واسطے اوکھی ہے جس کدی مسیت المنہ نہیں کیتا اون اوکھی لگنی ہے جیو کیویں میں کہیا با کیویں اوکھی گننا ہے اللہ فرمایا نماز پڑھو یا اللہ کیویں پڑھیا فرمایا میرے محبوب نو پوچھو کینج پڑھنی حضور فرمایا جی میں پڑھی ہے انج پڑھو سرکار کھڑے ہو کے پڑھ دے آن رکوع و سجود دا طریقہ حضور دسیا حضور دے صحابہ تو لے کے ہن تک بندے نماز پڑھدے ہوندے نے عرض کیتی یا رسول اللہ یہ بندہ کھلو نہ سکتا ہو جی توجہ حضرات دی یا رسول اللہ بندہ کھلو نہ سکتا ہو حضور فرمایا مڑ بیٹھ کے پڑھ لو یا رسول اللہ بندہ بیٹھ نہ سکتا ہو سرکار فرمایا مڑ لیٹ کے پڑھ لو یا رسول اللہ سیدھی لٹیندا بھی نہ ہوئے فرمایا مڑ اشاریاں نال پڑھ لو یا رسول اللہ ہاتھ بھی نہیں ہلدے پیر بھی نہیں ہلدے جسمی حرکت نہیں کرتا بندیاں دے دین بڑا اوکھا ہے رسول اللہ فرمایا اے تو سوکھا ہے ہی کوئی نہ یا اللہ یا رسول اللہ ہاتھ بھی نہیں ہلدے پیر بھی نہیں ہلدے جسمی حرکت نہیں کرتا حضور فرمایا جی اکھاں دیاں پپڑیاں ہلدیاں ہون تے او حلال ہویا نماز تہاڈی اللہ قبول فرما لے ہن میں دسو کہ تو اوکھا ہے دین رسول اللہ دا نماز دا حکم ہویا ہے رب آندا جس حالت وچ پڑھ سکنا ہے پڑھ پڑھنی تے ہونا صحیح ہے نا تے جے مسیتی جانے نہیں تے مڑ تے اوکھا لگنا ہی ہے فجو حضرات ہے کہ نہیں تے جلے جذبے آ جان نا خاتم حسین رضوی والے اولے مڑ دین سارے تو سوکھا لگدا ہے نہیں سمجھ آئیے مڑ سامنے تلواراں بھی ہون تے گولیاں تے بمب بھی ہون تے مڑ ڈر نہیں رہندا کیونکہ ایمان نال جو سینہ بھریا ہوندا ہے اللہ اکبر حضرات اگر اے بندے محفل چاہتے ہیں روزانہ سی ویکھیدا ہے کئی بندے اس نیت نال آتے ہیں لنگر لبنا ہے لنگر کھا بھی آتے نے اس نیت تے بندے کئی ایڈے کرم والے ہوندے نے جاندی ویری جوتیاں چا کے لے جاندے نے شاباش ہے میں کہا بندے دے پترا تو حضور دا ذکر سننا ہے مطلب ہے کہ ایڈی اسی نان سینس ہو گئے ہیں کہ سانو اس چیز کا احساس ہی نہیں کہ حضور دی محفل پا کے جا رہے ہیں اسا کم کی کرن جاندے پے میں بندے نو آنا حضرت امام بخاری نے پہلی حدیث شریف صحیح بخاری دی پہلے پیج تے لکھی ہے انما الاعمال بالنیات کہ عمل دا دار مدار بندے دی نیت تے ہوتا ہے جیسی نیت ہوئے گی اللہ ویسا اجر عطا فرمائے گا جے بندے دی نیت لنگر کھان دیئے تو اجر بھی تے انہیں نسل پڑا میرے بھائیاں وہ جیڑا کم اگئی نال منصوب ہے محفل دے بے لنگر تو بغیر کدی کدو محفل ہوئی ہے جتھے محفل ہوئے اتھے لنگر ضرور ہوتا ہے تے دوان پتہ بھی ہے بجے محفل ہے تے لنگر ہے تے مڑ لنگر دی نیت کرن دی لوڑ کی ہے نیت یہ کرنا بھئی مصطفیٰ کریم دی ذکر دی محفل جا رہے ہیں اللہ سانو دین دا لنگر عطا فرمائے تے جے ایک جملہ بھی سمجھ جا گیا تے پلے بن لیا تے شاید او دے صدقے ساڈی قبر تے شردی منزل آسان ہو جائے او دین دا لنگر لین آیا کرو میرے سونے ویراں دین دا لنگر لین آیا کرو دوجا تے لنگر پھر لبنا ہی لبنا ہے نا او تے صحیح دیندے ہی نہیں مڑ بھی اسی ہوں کئی بندے ویکھے نے جڑے ایڈا وادو لنگر ہون دے باوجود بھی تھالی پلیٹ دی واسطے سلپ ہوندے اساں ڈٹھے وہ آندے نے چلو گوڈیاں لوی کھا لیے میں کہا تو مڑ بھی کو نہیں رجنا پراں بھی ٹر گیا جی توجہ ایسے کہ کوئی نہ حضرات
رسول اللہ دے دین نو سمجھو. حضرت امام بخاری یہ بندہ ہے جن نے وہ کتاب لکھی ہے جس کتاب دی قرآن مجید فرقان حمید تو بعد سب تو اچھی شان ہے, سب تو بڑی کتاب ہے اسلام دی, صحیح بخاری شریف. لیکن وہ ہسٹری تلخ ہے نا, جے نہیں وفا کیتی تے اس بندے نال بھی اس دور دے بندیاں وفا نہیں کیتی. تسی تے آئی تے رونے روندے ہو نا جی سان جیل لائیں پہ ڈکدے نے. میں کہا نہ گھبریا کرو, تسی ہسٹری پڑھو, تے شروع تو چلدی ہوندی ہے ساری گل. حضرت امام بخاری 16 سال دی عمر وچ نیشا پور شہر دے اندر آئے اور اوتھے آپ نے مدرسہ بنایا. مدرسہ بنایا حضرت امام مسلم جنہ صحیح مسلم شریف لکھی ہے. حضرت امام بخاری دا نام ہے محمد بن اسماعیل. جس توجہ حضرات آپ آئے تے حضرت امام مسلم فرماندے نے میں اپنے اکھاں نال ویکھیا ہے, میں اپنی اکھاں نال ویکھیا کہ ہزاراں دی تعداد تے لوگاں نے حضرت امام بخاری دا استقبال فرمایا. بندیاں بازاراں نکل کے پھلاں دے پھل نشاور کر دیتے, لوگاں پتیاں نشاور کر دیتیاں اور والیانہ استقبال ہویا. پھر وقت گزرتا رہا. ساڈے پنجابی جٹ کے بندے آندے نے دور کے ڈھول سوانے. بندہ دور ہوئے قدر چوکھی ہوندی ہے. وہ جڑے آئے نا ظاہری دنیا دار لوگ, انہاں امام صاحب دے ظاہری حالات نو ویکھ کے باطن تو واقف نہ ہے نا, باطن تو واقف صرف اللہ دا فقیر رکھدا ہے. انہاں ظاہر دے معاملات ویکھے چیمن گوئیاں شروع ہو گئیاں, مخالفتاں شروع ہو گئیاں. وقت دے بادشاہ نے وزیر نو حکم کیتا بھی جڑا ہے بخاری ہے نا محمد بن اسماعیل نے اتنے مدرسہ بنایا ہے, سنیا بڑی یہ دین دی تبلیغ کردا ہے, بچیاں نو تے پڑھاندا ہے, تے کوشش کرو انہاں دا مدرسہ بند ہو جائے. حضرت امام مسلم فرماندے نے میں آپ ویکھیا ہے جس بندے دا ہزاراں بندے استقبال واسطے کھلوتے آئے نا, اس سے بندے دا مدرسہ مڑ میں خالی بھی ویکھیا تے کوئی بندہ انہاں نو ملن واسطے بھی تیار نہ ہوندا. اس مدرسے جے کوئی شاگرد رہ گیا تے کلا حضرت مسلم رہ گیا جن حضرت امام بخاری دے قدمیں بہ کے پڑھ دے. پھر مدرسہ بند ہویا اور آپ دی حالت بڑی دردناک ہوئی اور آپ نے پھر فیصلہ کیتا کہ میں انہیں شہر چھڑ کے اپنے آبائی پنڈ بخارا شہر جڑ جا. وہ تو آپ ہجرت کا ارادہ کرنے لگے. یہ توجہ حضرات دی ہے. اس وقت نے وزیرہ نے آپ تے کفر تے فتوی لوا چھڑے ہیں مولویاں نو روپیے دے کے. یار دورے چی کرما والے جڑے نے وکدے آئے. اللہ اکبر. حضرت امام بخاری نے شاپور چوں نکلے. حضرت امام مسلم فرماتے نے میں عرض کیتی حضور ذرا کچھ دن انتظار کر لو, شاید کچھ حالات ٹھیک ہو جان. پھر آپ نے ایک جملہ بولیا, اس جملے نو شاعر نے اپنے لفظ ڈالے ہے, تسی آکھو سبحان اللہ اکبر. امام مسلم جدو اپنے استاد محترم دی بارگاہ عرض کیتی, استاداں جواب دیتا کہ جان کب مار دے کوئی مجھے کافر کر کے, جان کب مار دے کوئی مجھے کافر کر کے, شہر کا شہر سب مسلمان ہوا پھر تا ہے شہر کا شہر. فرمایا سارے مسلمان ہوئے پھر دن تے میرے تے کفر دے فتوی لائی ہوں تے رہ کی کرنا جتے چوکھے مسلمان ایمان والے رہندے نے. میں اپنے پنڈ چلنا اتنے جا کے دوبارہ مدرسہ بنا لا. اللہ اکبر. پھر میرے امام بخاری نشاپور شہر تو چل دے ہوئے بخارا شہر دے اندر آ گئے. اتھے آ کے آپ نے پھر مدرسہ بنایا. حضرت مسلم فرما دے لے میں مڑ ویکھیا بندیاں والے آنا استقبال فرمایا. اس دا وزیر بخارا شہر دا وزیر جدا نا خالد زہری آیا. انہیں سنیا گلایا جدو امام حاجی صاحب ران دے چھڑ دیو جی چھاڑ دیو چھڑ تسی تقریر کرن دیو چی آکھو سبحان اللہ. خالد زہری اتھو دا وزیر سی بخارا دا. حضرت مسلم فرماتے نے تے جدوں آپ بخارے چاہے نے تو ادوں ہی کئی بندے جڑے ہیں وہ پچھلے شہر دیاں گلاں سن سن کے وہ بھی گھبرے آئے.
انہاں دے بھی دل جڑے غیر مطمئن ہوئے ہیں. آپ جدو تے تشریف لے آئے مدرسہ بن گیا تعلیم و تربیت دا سلسلہ جاری ہویا تے جڑا وزیر سی اس نے اگلا اس نے کہا حضرت صاحب میرے پتر نوں تساں گھر آ کے درس دینا ہے. حضرت امام بخاری نے مڑوں جواب دیتا جڑے رسول اللہ دے در دے نوکراں نوں جواب دیندے رہندے نے اچھی اکھ سبحان اللہ. حضرت امام بخاری نے جواب دیتا آپ نے فرمایا اس وزیر نو جا کے گل دس چھڑو میں کسی دنیا دار تے چوکھڑ دی دہلیز تے سر نہیں رکھیا میں اپنا سر تے عرش اپنے آمنہ دے لال دے قدماں وچ رکھیے جے دل کردا تے بھیج دے پڑھا دیاں گا. محمد دا فقیر کسی دنیا دار دی چوکھڑ تے چل کے جا سکدا. رسول اللہ دے نوکر جڑے نے او دنیا داراں دی چوکھڑ تے کدی نہیں ٹر کے گئے ساری دنیا انہاں کو چل گیا. میں حضور دے دین اور تبلیغ کرنا تے جتھے دوجیاں غریباں دے بال پڑھدے نے بھی نال پا کے اپنا پڑھا لوے تے ٹھیک ہے. ہو سکیا نہیں پھر ایک شرط ہے بھیجنا بھی الگ کمرے وچ پڑھایا کرو. آپ نے فرمایا بھی نہیں ہونا. یہ کیویں ہو سکتا ہے کہ محمد بن اسماعیل حضور دی حدیث پہ پڑھدا ہوئے تے تیرا پتر کمرے بیٹھا ہوئے تو کوئی اور آ جاوے تے میں انہوں اجازت نہ دیواں کہ تو حدیث نہ سونا. میرا یہ دل گوارا نہیں کرتا میں حدیث پڑھا دنیا ساری بھی آ کے میرے کو پہ جائے میں نہیں کسی نے اٹھا سکتا سارے سونا. لہذا تیرا دل ہے تے جتھے دوجے بال پڑھتے نہیں اتھے ہی پڑھنے. جی توجہ حضرات دی ہے جی کہ کوئی نہ گن دسواں جنہ دین تے چوکھیاں محنتاں کیتیاں نہیں انہاں کیڑیاں تکلیفاں برداشت کیتیاں تے تساں اپنے آپ نوں ویندے رہنا ہے تساں دین واسطے کی کچھ کیتا ہے. اساں دین واسطے کی کیتا ہے تے جڑے ساڈے وڈیرے ہیں انہاں دین واسطے کی کیتا ہے. ساڈے اکابرین نے ساڈے واسطے کیڑیاں محنتاں کیتیاں. اللہ اکبر. وزیر مخالف ہو گیا ایک تحریک چل نکلی پھر فتوے آ گئے پھر ایک دن آ گیا مدرسہ خالی ہو گیا مخالفین نے مدرسے بنا لے ایڈا لبن لگ پئیاں جویں اج بھی کئیاں نوں یورپ تو آوندیاں نے ادوں بھی آوندیاں آئیاں مدرسے بن گئے. میرے امام دی مخالفت شروع ہو گئی. پھر ایک دن وزیر نے آرڈر جاری کیتا. آرڈر کی جاری ہویا بخاری محمد بن اسماعیل شہر بخارا چھڑ کے نکل جا تیرے آستے بہتری ہوئے گی. حکم ہویا ہے وزیر دا جڑا پنڈ ابائی آیا وہ بھی چھڑنا پہ گیا. ہن وقت دے امام نو اپنا پنڈ بھی چھڑنا پہ گیا. ہن تو پنڈوں نکلن لگے نا حضرت امام مسلم فرماتے ہیں میں ادوں بھی مڑ کیفیت ویکھی آئی پنڈ چھڑنے ایڈے سوکھے ہوندے جی توجہ ہے جی کوئی نہ انہاں واسطے ہور اوکھے ہوندے نے جنہاں ساری زندگی کیتی حضور دے در دی گدائی ہوئے تے بندے مڑ روڑے مارن مڑ تکلیف ہوندی ہے کہ نہیں ہوندی تے مڑ انہاں نوں جلے تکلیف ہوندی ہے او مڑ کسے دنیا دار دے کے رکھ دے وی نہیں او رکھ دے وی آمینہ دے لال دے بوئے کے. اللہ اکبر. میرے امام بخاری جدوں اپنے شہر چوں نکلن لگے تے کیفیت کی آئی جڑی گل پیر نصیر نے کیتی ہے بے قدراں کچھ قدر نے کیتی تے کیتی خوب تسلی دنیا دار پجاری سر دے کتیاں نے گل ٹلی تے بھر بھر بکی روشن دیاں اکھیاں ویکھ ویلے کلی ہو تے کوچ نصیر اساں جد کیتا تے پہ جاسی تھڑ تھلی ہو
بندے اجے بھی نہیں ہلے وہ کہڑا الفی لگ گئی انہوں نے اچھی آکھو گا سبحان مڑا کو سبحان اللہ ہاتھ چادریں چ باہر کھڑیا ہے کچھ نہیں ہوندا اچھی آکھو مڑ سبحان اللہ شابہ بھائی تواڈے چنگے مہماناں دی عزت کر دیو کتھوں آیا تواڈے کو بولیندا ہی نہیں پیا مڑا کو سبحان اللہ اللہ دی پاکی بیان کر دے میں تو ہی تھکے ہو ریڑیاں تے جلے سبزی بیچدے نے سبزی والے اولے بھی بڑا حکا لا لیندے تے جاٹو ساڈے جڑے نے او مربے دی گوٹ تے کئی موٹے تے دھری ہوندی ہے تے کھاڑے چ نہر دا پانی چھٹا ہوندا ہے او تو سد ماردا ہے تے پینٹ دی پرلی گٹھے آواز جاندی ہے پروں پانی نہ روڑ جئی دھیان کری اوتھے بڑا بول دے ایتھے تواڈے کو بولیندا نہیں اچھی آکھو سبحان اللہ کرما والے او ایتھے ہی بولنا کوئی فائدہ ہونا ہے کل نو قبر حشر وچ ایتھے بند ہو جانا ہے سائیں تروپا لا چھڑنا میں ہن بند نہیں بڑا چیر بول لی ہن بولن دا ٹائم ہے بولو گا سائیں کو نہیں اجازت دینی ہن دا بولیا گا کم ہونا ہے میں پڑھ رہا سی کہ جدوں بندے دے سامنے اعمال نامہ رکھیا جانا ہے نا تو بندے مکر جانا ہے بڑا شاطر ہے بندہ جڑا ہے نا انسان فرشتے دے سامنے مکر جانا ہے میں تو کیتے ہی کوئی نہیں اعمال نامہ سامنے نا تو مکر جانا میں تو جی کیتے ہی کوئی نہیں آواز ہونی ہے جڑی اندی بوتھی ہے تے ذرا تروپے لاؤ نا اس نہیں کیتا تے انہیں لگ جاتا پتہ کیتا اس کے نیس کیتا تے بوتھی شریف بند ہو جانی ہے تے جی ہاتھ نال چوری کیتی تے ہاتھ دے وچوں آواز ہونی ہے میں گواہی دینا ایس ہاتھ نال ایسا فلانی سچائی آئی بندیا اے تیرے جسم دے ایک ایک ذرے کل تیرے خلاف اٹھ کے گواہ بن جانا اس تیرے جسم دے کسے اور گواہ دی لوڑ کو نہیں اس آپ ہی تیرے خلاف گواہ بن جانا تے کیوں نہ اس تو پڑھا بھئی یہ تیرے خلاف گواہی دے وے اجدہ ہو جا تیری حمایت اچھ بولے بھئی یہ پورا بندے دا پتر ہے تے صحیح زندگی گزار کیا ہے اس واسطے سی تو بار بار آمدے رہنے ہیں تسی بھی آمدے ہوئی مولوی صاحب آگئے تقریر بھی آپ ہی کرن تے سبحان اللہ بھی آپ ہی آمدے رہنے سان کیڑی لوڑے بولن اوہ بولو اے مڑ سبحان اللہ کی پتہ ہوندہ ہے یار کسے بندے دی کسے ویڑے منہ چو نکڑیا لفظ رب دی بارگاہ چ قبول ہو جائے اس واسطے سی تو عرض کرنے ہیں بھی یار بولیا کرو ورنہ اور مقصد کوئی نہیں نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے میرا نبی ویکھے تے دل ویکھ دے کچھ یانو تے گل نال لاون پے حسن والے کھڑے ویکھ دے رہ گئے ایتھے گل میاں حسن دی تے نہیں گل تے دل دی یہ بھی دل کیڑا سونا ہے مسئلہ اللہ اکبر میرے امام بخاری بخارا شہر چھوڑیا نکل لگے ارادہ کیتا سمرقند چلا جاواں سمرقند دا ارادہ کیتا تو تو نکلے تو راہ شہر ایک ہوندا ہے خرخان ایک چھوٹی جی بستی اوتھے اپنے تے شام ہو گئے 62 سال عمر آئی حضرت امام بخاری کتنے سال بڑھاپا تاری آیا جنہ سارے زندگی دین آستے اپنی زندگی وقف کی تھی انہاں نال انہی دین دا کلمہ پڑھن والے غداری تے بے وفائی کی تھی تے 2 ٹکیاں تے وک گئے تانوں پتہ ہے کہ حضرت امام اعظم ابو حنیفہ دی موت کیویں ہوئی ہے دین دی خاطر وہ بھی جیل شہید ہو گئے حضرت امام مالک نے انہاں بے وفاواں کی کیتا حضرت امام شافعی نال نہ کیڑی وفا کیتی ہے حضرت امام احمد حنبل نے قرآن دی عزت بچان واسطے وقت دے بادشاہ دے کوڑے کھادے میاں اج دے کوڑے نہیں پہ لگ دے اے پڑی دمی دے پہ لگ دے نے تے لگ دے انہاں نوں نے جڑے حق والے ہون کوڑیاں نو کدی لگے نے سچیاں نو لگ دے نے جڑا بندہ سیدھی تے سچی گل کرے او کوڑی لگدی ہے تے جڑی کوڑی لگی او برداشت نہیں ہوندی ہن بندے نے سانو آئی ہوندی ہے میں کہ تانوں آئی ہوندی رہنی ہے جدوں تائیں مصطفیٰ دے نوکر زندہ نے ختم نبوت دے نعرے وجدے رہنے نے تے جے جنہ چرے وجے دھن تے آئی ہوندی رہنی ہے نا اے آئی ہوندی رہے تے چنگی ہے اس وقت تک جدوں تائیں ایک بھی مصطفیٰ دے دین دا کلمہ پڑھن والا اس دھرتی دے اوتے موجود ہے رب کریم دی پاکی بھی بیان ہوندی رہے گی اور مصطفیٰ دی ختم نبوت دے نعرے بھی وجدے رہنے تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک
حضرت امام بخاری نکلے، آپ نکلے تو رات ہو گئی، ایک قدرتی بندیاں دا ہن تقریر تھوڑی جی رہ گئی جے 5-6 منٹ اور بس گھبراؤ نہ۔ حضرت امام بخاری نکلے تے وہ راج جڑی بستی ہے اوتھے قیام کیتا نا تے کلے بیٹھے ہے تنہائی وچ راتی، تنہائی وچ بیٹھے تے ایک قدرتی گل ہوندی ہے جدوں بندہ کلا بیٹھا ہوئے نا تنہا تے مڑ اونوں ڈاڈی تکلیف ہوے تے دل وچ ڈھیر درد ہون دی توجہ ہے، دل ڈھیر درد ہون تے ڈاڈی تکلیف وچ ہوے تے مڑ کلا بیٹھا ہوئے تے اودوں جڑے چوکھے پیارے ہوندے نے او بڑے یاد آوندے نے، اودوں انہاں دی بڑی یاد آوندی ہے بھئی آ کدی میرا سجن میرے کول ہوندا تے چلو اور کچھ نہیں مینوں سینے نال سینہ لا کے میرے دل دی بڑاس تے سن لیندا نا، یہ کیفیت ہوندی ہے انسان حضرات، یہ ساڈی کیفیت ہے، اسی دنیا دار ہاں نا کہ سانو جدو مسئلہ بنے تو سانو اپنے سجن یاد آتے ہیں، جدو میرے امام بخاری دے دل دے اتنے ایڈی ڈاڈی کیفیت تاری ہوئی نا تے اپنا بائی پنڈ بھی چھڈنا پی گیا تے رات نو کلے بیٹھے تے مڑ انہاں تے لائی صرف مدینے دے لال نال آئی، انہاں تے تیاری آمینہ دے لال نال آئی تے مدینے ال منہ کر کے مڑ حضور نو یاد پکڑ دے۔ توجہ حضرات، اللہ اکبر، امام بخاری مدینے ال منہ کر لیا تے کی عرض کیتی جنہ دکھا وچ میرا دل بھرے راضی تے میں سکھ انہاں دا وارے دکھ قبول محمد بخشا میرے راضی رہن پیارے، دکھ قبول محمد بخشا میرے راضی رہ۔ پچھلی رات ہو گئی اللہ والے، جدوں پچھلی رات ہو جائے اللہ والے دیاں نیندراں اڑ جاندیاں نے، انہاں نوں اپنے یار دی یاد آ کے جگا لیندی ہے تے اٹھ کے رب نو یاد کردے نے۔ بزرگ تہجد پڑھدے نے، تسبیحاں پڑھدے نے، جڑے اللہ والے ہون او پچھلی راتی کدی نہیں سوئے تے میرے امام بخاری نے جدوں پچھلی رات ہو گئی مدینے والے دی یاد تازہ ہوئی، اوے بولو اے ہاتھ چاہ کے اوے اللہ دیاں بندیاں ہو، مدینے والے دی یاد تازہ آئی، درد تازہ آیا، تکلیف تازہ آئی، ہن نیندر کدے آوندی، جے آوندی وی تے درد ہوئے تے نہیں آوندی۔ اللہ اکبر، اس واسطے میاں صاحب بولے کیا فرما گئے پچھلی راتی اے بے دردانو نیند پیاری آوے درد مندانو یاد سجنے دی اے ستیاں یار جگاوے۔ پچھلی رات ہو گئی اے کوئی بے مہارا تے نہ آیا، انہیں چوکھڑ مصطفیٰ دی دے سر رکھیا آیا، مہارا آمینہ دے لال دے ہاتھ وچ آئیاں۔ اللہ تعالیٰ اپنی لاریب کتاب جس سے واسطے فرمایا تو دل ملک منتشا وتنزل الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر، جنوں اللہ اتا چاڑے انہوں نیویاں کوئی نہیں کر سکدا، جندہ پیڑا اللہ پا دے وے اندے پیڑے نو کنارے کوئی نہیں لا سکدا۔ اللہ دی مرضی نال فیصلے ہوندے تے مڑ بندے آندے نے جی جیوندے ہیں جی وہ کلا رہ گیا تنہا ہو گیا، میں کہا یہ کوئی حق تے باطل ہون دی دلیل تے نہیں نا، بڑے بڑے بزرگ کلے رہ گئے نے، ہمیشہ حق والے کلے ہی رہ، تعداد دا چوکھا ہونا یہ حق والے دی نشانی نہیں،
بھئی صرف وہی عقل ہے تعداد نام ہی ہوئے تو جنہ دیاں رب گڑیاں چاڑے نا انہاں نو کسی دی تعریف دی لوڑ نہیں آپ اللہ کرا لیندا ہے رب آپ نہیں آکیا فَاذْكُرُونِي يَذْكُرُكُمْ تو میرا کر میں تیرا کر سا تے جنہ اپنے دل تے ایمان دی حالت نال مصطفیٰ کریم دا ذکر اور خدا وعدہ اولا شریک دا ذکر تنہائی دے اندر اچھی نیت نال کیتا ہے رب انہاں دے نام کدی بھی بڈن دیندا نہیں تے پھر او امام بخاری نے حضرت شیخ ابو ذر شیخ ابو ذر ایک بہت بڑے سلسلہ طریقت دے شیخ ہوئے وہ فرماتے ہیں میں ایک باری ستا تے راتی میری قسمت جاگ گئی اوے بولے آج سبحان اے پھاکوئی نہ پچھلے بلایا کرا تو گواڈی بیٹھا ہے جی توجہ ہے اللہ اکبر حضرت شیخ ابو ذر فرماتے ہیں رات ہو گئی ایک واری مینوں آمینہ دلال دا دیدار ہویا میں ویکھیا میرے حضور تشریف لے کے آ گئے میں اپنے آقا دی بارگاہ دے اندر سلامی عرض کی تھی حضور دیاں قدماں دے اندر بہ گیا میرے آقا فرمایا ابو ذر تیرا کی حال ہے انہاں بندیاں تمہیں صدقے جائیے جنہاں کو حضور حال پہ پوچھتے ہیں جی اللہ اکبر ابو ذر تیرا کی حال ہے تے ابو ذر محبت نہ رکھیا انہیں کروں تیرے نام پہ جا فدا کروں تیرے نام پہ جا فدا یہی کہ جان کیا دو جہاں بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا میں کروں کیا کروڑوں جہاں نہیں پڑھیے کروں تیرے نام پہ جا فدا حضرت شیخ ابو ذر آپ عرض کی تھی یا رسول اللہ اج بڑی مہربانی فرمائی جے کہ میں غریب نو زیارت کا شرف حاصل ہو گئے میرے حضور نے اپنے پاک غلام تے نوکر نو سینے نہ لا لیا اللہ اکبر ابو ذر جدوں سینے نہ لگے میرے حضور فرمایا ابو ذر بڑیاں کتاباں پڑھنا ہے جی یا رسول اللہ پڑھنا وا میرے آقا نے بھی ایک کتاب پکڑی ہوئی آئی یا رسول اللہ تساں کیڑی پکڑی ہوئی ہے حضرت شیخ ابو ذر فرماتے ہیں مینوں حضور نے کتاب عطا فرمائی ہے میرے آقا فرمایا ابو ذر باقی بھی پڑھدا رہیا کر اے بھی پڑھیا کر اے کتاب آمینہ دلال دی ہے اے بھی کتاب پڑھی کر حضرت شیخ ابو ذر فرماندے نے جدوں میں کتاب پکڑ لئی تے میں اودی زیارت کیتی اودے پیج تے لکھیا آیا صحیح بخاری جی بولو سبحان اللہ اس کتاب دے اوتے لکھیا ہویا صحیح بخاری اس دا پتہ چلیا جڑے اللہ والے ہون انہاں نوں دنیا دا کوئی خوف نہیں ہوندا انہاں نوں دنیا دی کسے چیز دی کوئی ضرورت نہیں ہوندی جنہاں دیاں گڈیاں رب چاڑے انہاں نوں مصطفیٰ کدی بھی نیویاں نہیں ہون دے بھاویں دنیا منہ موڑ لیا بھاویں دنیا نے منہ پھیر لیا بھاویں دنیا چھڑ دیتا بھاویں چوکھیاں تکلیفاں آ گئیاں پر جے نہیں چھڑیا آمینہ دے لال نے نہیں چھڑیا اس سے واسطے میاں صاحب بولے کیا فرمانے نے جیڑیاں گڑیاں یارو آپے اڈیاں
چڑھن چڑھایا او گڈیاں اچھیاں اڈیاں جڑیاں سایاں آپ چڑھایا تے میرے امام دا عقیدہ سن دے جانا میرے امام محمد بن اسماعیل دا عقیدہ کیے میں گڈی ہاتھ ڈور سجن دے تے جویں رکھے انج رہنا واجب نہیں ہے شریعت اندر مندہ قسم نو کہنا جڑے اللہ والے ہون او شریعت دے تابعدار ہوندے نے جڑے طریقت دے فیض نال بھرے ہوئے ہون انہاں نو ادب دیاں تقاضیاں دا علم ہوندا ہے انہاں کدی ادب دی تے بے ادبی دی حدود کراس نہیں کیتی توجہ حضرات دی ہے ماشاءاللہ جتھے کہ چل رہی ہوتی ذرا اور کھول دو بہت خوبصورت چل رہے پوچھیا کو سبحان اللہ تھک گئے ہو تو بڑا کو سبحان اللہ ماشاءاللہ ہن جڑے نہیں تھکے ہو یا کو سبحان اللہ کوئی نہیں ہمیں 19 دا فرق ہے جٹ ساڈے آندے نا میں 19 دا ہی فرق ہے میں 19 دا ہی فرق ہے ایڈا فرق کوئی نہیں تے کوئی نہیں ڈر من جے تسی تھک گئے ہو تے میاں مڑ بس چکرنے ہیں تقریر بھی ویسے موکی گئی ہے ایویں مڑے ہی نہ آکھیا ہے چنگے پیر سدے ہیں انہاں سانو ساری رات ہلن ہی نہیں دیتا قصور ساڈا کوئی نہیں تسی آپ لیٹ ہلے ہو ٹائم نال تھوڑا ہل پاؤندے ہو تے ہن دعا ہو جانی ہے اللہ اے جڑے طریقت دے فیض نال بھرے ہوندے نا درویش مولوی شو تے کہ پتہ ہے بھئی طریقت کس چیز دا نام ہے اکثر مولوی پوری تو لاندے ہی ادوں نے جدوں طریقت دے فیض تو خالی ہو جاتے مڑ پوریوں تھلے ہو جاتے تے پکا او ایراندا ہے جدے پیچھے مرشد دا پکا ہاتھ ہوئے جی توجہ ہے جی کوئی نہ جی ابو بکر عمر عثمان تے حیدر کرار سلیپ نہیں ہوئے تے پیچھے ہاتھ آمینہ دے لال دا آیا سمجھ آ رہی ہے جی وہ اپنی لین تے سیتے رہے تے پوری دنیا نو نہ درس دیتا ہے تے پوری دنیا سے رہنما ثابت ہوئے نہیں تے پیچھے ہاتھ مصطفیٰ دا آیا میاں تو بھی جے سیدھی لین تے رہنا ہے تے کوئی راہ پر چنگا تلاش کر ان دا کان تے ہاتھ ہویا مڑ تینوں سلیپ نہیں ہون دیتا سمجھ آ رہی ہے کہ نہیں تے عشق دی منزل ہے بندیاں نو کئیاں نو سمجھ بھی نہیں ہوندی عشق دی منزل بڑی ڈاڈی ہوندی امام بخاری عشق دیاں منزلاں پہ طے کردے ہیں امتحان پہ دیندے ہیں امتحان دیندے ہیں نوبت آ گئی کلے رہ گئے بڑھاپے دی عمر ہو گئی پنڈ چھڑ دیتا پڑھا ایک جگہ چھڈی موڑا بائی پنڈ بھی چھڈیا موڑا گاں ٹرے ہن رات ہوئی نا تے پچھلی راتی تکلیف چوکھی آئی تے اپنے محبوب نو مڑ سد ماریا مڑ دعا منگی اللہ سونیا میری دعا نو قبول فرما مینوں اپنے یار کول چھتی بلا سمجھ آئیے کہ آج دعا منگیے اللہ آج دعا منگیے ایڈی بے وفائی کیتی ہے اس دور دے بندے ہن اج مڑ سیداں نو یا پیراں نو یا مولویاں نو کو بندے چار گالاں کڈ بھی لین تے سانو ایڈا دوش نہیں کرنا چاہیے ساڈے تو وڈیاں نو بھی تے بندے کڈدے رہے اے جو ریت ٹڑی ہے یزید دی بھی تے کوئی تابعداری ہے بندے جیوندے رہنے نہ قیامت ہے حسینی رانے نے تے حق والے بھی ہیں تے باطل والے بھی رہنے اونج فتح حق والے دی ہوندی رہنی ہے باطل والے تے ہمیشہ لعنت دی توق پاوندے رہنا یہ توجہ ہوئی کہ نہیں اللہ اکبر تے جڑے طریقت نو سمجھن والے ہوندے نا پیر سید مہر علی شاہ رنگ جنے جنہاں ختم نبوت دی صحیح طریقے نال جنمن طریقے نال جنہاں حفاظت کیتی تے او جدو مسئلے دی وضاحت کردے نہیں بڑو کچھ مسئلے جدے ہوندے نا میں اگے گل کیتی ہے مولویاں دی سمجھ وچ نہیں اوندے او تھوڑی اتلی سٹیج والے آئے بندے والے ہوندے نے جڑے او تھوڑا جنہاں نو کچھ سلسلہ تصوف دا تھوڑا فیض حاصل ہویا حضرت خواجہ پیر سیال حضرت خواجہ قمر الدین سیالوی علیہ رحمۃ آپ موجود آن تے
میں نے ضمن گل یاد آ باورچی خانے چ کتا وڑ گیا وہ آٹے دی پرات پئی تو اس نے منہ ماریا باورچی گیا پیر سیال کو نہ کہ حضور کتا آیا ہے منہ مار گیا ہن مسئلے دی وضاحت کرو تے فتویٰ جاری کرو آپ نے فرمایا فتویٰ میں نہیں جاری کرنا سیال شریف دا مفتی پیر سید مہر علی شاہ جاؤ مہر علی شاہ کو فتویٰ لے لو حضرت پیر مہر علی کو بندے آ گئے حضرت پیر مہر علی شاہ صاحب فرمایا بابو بہ گئے پوری گل پوچھی تھی آپ نے فرمایا اے دسو کتا کتھوں دا آیا اے بولو اے بڑی قوم اچھی آکھ سبحان اللہ پیر مہر علی شاہ صاحب فرمایا کتا کتھوں دا ہے انہوں نے کہا جی حضور کتا پیر سیال دی گلیاں دا ہے فرمایا آٹا کتھوں دا ہے آٹا جی پیر سیال دی باورچی دا ہے جتھے لنگر پکدا ہے فرمایا تے جاؤ پھر مسئلے دی وضاحت ہو گئی ہے یہ فتویٰ میرے کو لینا ہے تے مہر علی دا فتویٰ ہے وے جتھوں کتے منہ پایا ہے اتھوں روٹی مہر علی شاہ واسطے پکاؤ تے دوجی جڑی ہے لنگر سارے مہماناں واسطے پکا دے اے عشق اے عشق والی منزل ہے ایتھے ہر کوئی نہیں ہے پڑھدا ایتھے آ کے کہیں ڈول جاندے تو سید مہر علی شاہ صاحب مدینے گئے نا اتھے بھی سائیاں اپنی چادر لا کے مدینے دے کتیاں اتھے چپائی سردی دیاں راتاں آئیاں اتھے چپائی اور درویش تے مرید کہیں چوکے سیانے میں ہوندے نا ناڑا انہاں کہا واہ پیر صاحب گاڑی بھی کیا بات ہے مدینے آئے ہو اتھے دور دی روزے تے حاضری دین واسطے تے اے چادر تسی شیر صاحب شریعت پیر ہو تساں نجس العین کتا ہوندا ہوندے اوتے اپنی چادر پا چھڑی آپ نے فرمایا جلیا تینوں اجے مڑ نہیں نہ سمجھ آئی تین صرف کتا دسیا ہے تینے نہیں دسیا بھائی کیڑی گلی دا کتا ہے کتا نہ ویکھ اے ویکھ میرے یار دیاں گلیاں پھردا ٹردا رہتا ہے تو کتا ویکھیا میں تے اے پہ وینا میرے یار دیاں گلیاں دا کتا ہے تے میرے علی شاہ نو کتا اپنے تو اونچا لگدا ہے جڑا یار دیاں گلیاں پھردا ٹردا نظر آئے اے منزل ہے جے حاصل ہو جائے تے مڑ بندہ درویش ہو جائے مجنوں کسے پوچھیا سیانے بندے دی توجہ ہے جی مجنوں دنیا دار عاشقہ نہ لیلا دا عاشقہ دی توجہ ہے ذرا دی تے بندے نوں پتہ ہے مجنوں کیوں آندے ہیں لیلا جڑی ہے نا لیلا دا مطلب دا رات کالی او شاہ کالی آئی ہوندے تے عاشق ہو گیا اے عشق جلے مڑ پتہ نہیں ہوندا بھی جلے ہو جاوے مڑے نہیں ویندا بگا بندہ کنج دے تے بندیاں نوں آ گیا بس تم مجنوں ہی ہے کو بندہ تے ول ویکھیا ایک تے کو سیاںا بندہ گزریا جاوے پاکو ساڈے چ سیاںا ہے چوکھا روزانہ ساڈے نال سفر بھی کردا اندر رنگا کو بندہ ہونا ہے اس لگیا کولوں تے اس ویکھیا تے مجنوں جڑا ہے اج کتے نوں پھد کے تے اودے پیر پہ چومدا ہے اس آکھیا آج سن پتہ لگیا ہے اگے میں بندیاں کو سندا آج سمجھ آ گئی ہے بندے تین مجنوں کیوں آتے تو ہے ہی مجنوں تین اس چیز یہ جو علم نہیں آیا تین مجھے اتنی سینس نہیں آئی بھئی تو ایک کتا ہے تے کتا نجس العین ہے تے تو دے پیر پہ چومنا ہے ہن مجنوں جڑا نا اس پتہ نہیں مجھے بولنا کہ نہ بولنا پر ہن دی مجبوری بن گئی بول ہو سکیا او سیاڑیا تو اپنی تھاں تے ٹھیک ہو سے گل تیری بھی کسی حد تک ٹھیک ہے پر ایڈا سیاਣ پونا اپنے کول رکھ تو اپنی سیاණ پونا اپنے کول رکھ تین صرف کتا دسیا ہے تو کتا ویکھدا پیا میں کتا نہیں ویکھیا میں تے اس واسطے دے پیر پہ چومنا میری لیلا دی گلی چ لگ کے آ گیا ہویا ہے میاں عشق دی منزل ہے جے دنیا دار عاشق کسے دنیا دے عشق وچ مبتلا ہو جائے اس اپنے محبوبہ دی گلی چ لگے ہویا کتیاں دے پیر چومے جنہاں نو محمد عربی نال عشق ہو جائے اور نیزیاں تے چڑھ کے بھی رب دا قرآن پڑھدے ہوئے نظر آ جاندے اے عشق دی منزل اللہ اکبر اس سے واسطے عاشق بولیا تے کہہ گیا عشق کردا ہے اپنی مرضی نے کم نہ راوے خدا نہ کراوے خدا جتھے جاوے چکا دے عاشقی دس نہ کعبہ نہ کربلا وے خدا جتھے جاوے چکا دے
عاشقی نسر نہ کعبہ تے نہ کربلا میں کھندا عشق کردہ عشق اونچ نیچ نہیں ویندا جی عقل روکیا کربلا نہ جائیں عشق آکھیا مینوں سنیندا ہی نہیں عقل روکیا پانی بند ہو سی عشق آکھیا میں تے پیندا ہی نہیں عقل روکیا میں بچڑے کو آ دے سی عشق آکھیا میں تے جیندا ہی نہیں تیرا جیڑا لگدا ہی لال ہے بے خطر کود پڑا آتش نمرود میں عشق عقل تے کھلو کے سوچتی ہوندی ہے بھئی اگے آ کے سڑ جانا ہے عشق آندا ہے اے بعد دیاں گلاں نے پاند رکھ تے مارنا وچ سمجھ آئیے کہ نہیں میاں عقل نال کدی بھی منزل تائیں نہیں بندہ پڑیا جدوں بھی منزل تے اپڑایا عشق ہی اپڑایا سلطان العارفین سلطان باہو بولے کہ آپ نے بڑی پیاری گل کی تھی آپ فرماتے ہیں عاشق ہویا تے عشق کماوی تے دل رکھی واگا سو لی دیتے جڑے واقف کل اسرارا تے سجدیوں سارے کدی نہ چکیے باہو باوے کافری جو سارو نہیں چکتے ہوں جنہ بازار عشق سودا کر لیا ہو اللہ اکبر لو جی تقریر مک گئی ہن گل مکائیے حضرت امام بخاری دعا منگی نام بولو متے کو ثواب لبدا ہوئے اچھی حق و سبحان جنی میری دعان میں آج آکھی بیٹھا نا اینی اری میں پورے مہینے بھی کدی نہیں پوریاں مہینے دی تقریریں بھی کسے نہیں آکھیا ہونا با کو زبان تو سم یہ اڑی لائی ہے موشا جی یا دوڑیاں ودن دی یہ ساڑیاں سے بھی گل دے پکے ہیں حضرت امام بخاری دعا منگی دعا قبول ہو گئی ہاں ہاں اللہ اپنے پیارے دی دعا میں رد نہیں کردا سویرے فجر دے ٹائم دعا منگی نے ساری رات جاگ کے ہجر دے اندر تڑپ دے رہے جی توجہ ہے ان جیتھوں میں ایک آپ آنکھوں تے گل کر لا میری محبت دی گل ہے کسی کتاب اس کوئی نہیں میرے پیار دی گل ہے میرے ایک اپنی وجدانی کیفیت ہے جے کسی نو سمجھ آ جاوے تے لے لوے تے جے کوئی نہ لینا چاہے تے اندے تو زبردستی کوئی جو ہے جدوں حضرت امام بخاری راتی بیٹھے ہونے نے تے حضور دے ہجر دے وچ تکلیف وچ ہونے نے تے تسی کی سمجھدے ہو کہ حضور کوئی نہیں آئے ہونے جی توجہ ہے جڑا ایڈا پیارا ہوئے جن یہ کتاب نو حضور کسی شیخ طریقت نو خواب وچ میرے کے آکھن بھئی یہ میری کتاب ہے تے جدوں او پریشان ہونا ہے تے تکلیف وچ ہونا ہے حضور آئے نہیں ہونے اسی دعا نہیں منگتے اللہ سونا جدو وقت ندا ہوئے تو سامنے مصطفیٰ دا چہرہ ہوئے تو جیڑا ہائی مصطفیٰ دا جنہیں زندگی حضور دین تے گزاری ہے انہاں دا جدو وقت آیا ہونا ہے جی توجہ ہے جی کہ کوئی نہ تے حضور آئے ہونے نے یہ میری محبت دی گل ہے کہ حضور آئے ہونے نے تے حضور آ کے سینے نال بھی لایا ہونا
تے سرکار پوچھے ہونا ہے کیوں پریشان ہے؟ اللہ اکبر جدوں حضور نے پوچھے ہونا ہے تے او دا دل تے او دے ہجر دے وچوں آواز آئی ہونی ہے ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے کیڑا جی کر دے تینوں کول بٹھا کے تے میں دکھ پرانے چھیڑا کیتی ہونی یا رسول اللہ ہن تانوں کیڑے کیڑے سناواں اللہ نے دعا نو قبول کر لیا شام ہوئی میرے امام دی طبیعت ناساز ہوئی رات ادھی ہو گئی عزرائیل جان لین واسطے آ گیا جدوں جان نکل گئی ہن قبر دی منزل آ گئی میرا دل آندا جدوں قبر دی منزل چاہے ہونے نے تین سوال ہوندے نے پہلے تے جیڑا تیسرا سوال سارے نال ہونا ہے نا وہ جیڑا ہن قبر وچ گیا اس آپ ہی اپنی بخاری وچ لکھیا ہے جی توجہ ہے ماں کنت تقول فی حق ھذا الرجل اے جڑی حدیث مبارک ہے امام بخاری آپ لکھی ہے بھئی قبر وچ تیجا سوال ہونا ہے تے جن نے آپ لکھی ہے انہاں کو جدوں پوچھیا ہونا ہی اوے بولو جا انہاں کو جدوں میں جدوں اشارہ کراں تو تہاڈا مطلب یہی ہوندا ہے ہن تسی بول کے آکھو سبحان اللہ تسی بھی لکیر دے فقیر ہو حضرات گرامی قدر جدوں جس آپ لکھیا سوال تے وہ قبر وچ آپ گیا تے جدوں اندر تو سوال ہویا تے مڑ کیفیت کی ہوئی اور حضرت امام بخاری آکھیا ہونا ہے پراں ہٹو ہے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے جن دے واسطے ماراں کھادیاں جنہاں واسطے سارے جہان دیاں تکلیفاں سہیاں اج ساڈے کول ہی پوچھ دے ہو اے کون نے تے میں آنا ہونا میری عشق اور میرا محبت ایک اپنا انداز ہے اور میرا یہ دل گواہی دیندا ہے کہ جڑے رسول اللہ دے سچے عاشق ہوندے جویں میرے امام محمد رضا خان فضل بریلوی نے فرمایا میرے وقت امام فرمایا کہ جدوں میں فوت ہو جاواں دنیا چلا جاواں تے پتراں نے وصیت کیتی ہے میری قبر ڈوگی کھٹے ہے اینی کو ہوے کہ وچ بندہ اٹھ کے کھلو جائے تھنا کہ جی حضور کی گل ہے ہن تائیں تے قبراں جڑیاں نارمل روٹین جویں دیاں بندیاں نہیں تساں کوئی الگ قبر بنوانی آپ نے فرمایا گل اے نہیں گل وچ ہو رہے میں چاہنا کہ جدوں میرے حضور میری قبر وچ آون نا تے میں بیٹھا نہ ہواں حضور آ جان تے میں اٹھ کے کھڑا ہو جاؤں تے کھڑا ہو کے حضور دے سامنے عرض کراں مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام میرے امام فرماتے ہیں عاشق نا جنوں اس چیز دے اوتے بھروسہ ہے بس جو یار دے نامے لائی رکھیے ہن جدوں کوئی اجر لین دا ویلا ہونا ہے تے انہاں نوں یقین آ بھی مصطفیٰ سینے نال لانا ہے تے بندے ساڈے آندے نے مولوی مسئلہ بیان کردے نا اکثر بھئی پولیس رات وال تو بریک تے تلوار تو تیز ہے تسی بھی سن دے ہو ایک بڑی کہاوت مشہور ہے اسی بھی لکھے ہوندے سنی دی آئی بک مولوی صاحب مسئلہ بیان کردے ہیں بھئی جی پولیس رات وال تو بریک تے تلوار تو تیز ہے تے کوئی وچوں جٹ بندہ اٹھ بیٹھا ہاں جی اور نہ آخیا جی حضرت صاحب مڑ آنکھوں کا بہت لگن ہوا کوئی نہیں سمجھ آئے تے اے حقیقت ہے بھئی پولیس رات وال تو باریک تلوار تو تیز ہے تے تھلے جہنم دی اگ پہ بلدی ہونی جڑا اتو ڈتھا وچ سیدھیاں جانا بھی توجہ ہے تے بندے ہندے نے مڑ کیویں لگاں دے تے کمدیاں کئیاں دیاں جاناں اونج نکلدیاں پیاں ہونیاں خوف زدہ ہونے نے میرے امام فرماتے نے جدوں میں لگنا ہے نا اے بولو اے سبحان اے مصطفیٰ دا عاشق بول کے پیندا جدوں میں لگنا ہے نا بندیاں کو تے سیدھیاں ہو کے نہیں لگنا رضا جدوں تو لگنا ہے تو کیویں کر کے لگنا ہے میرے امام فرماتے نے رضا پل سے آپ وجد کرتے گزریے بندیاں کو سیدھیاں ہو کے نہیں پہ لگیندا تے میرے امام فرماتے نے جدوں میں لگنا ہے ادوں میں وجد پہ کردیا ہونا ہے تے مصطفیٰ دے عشق دے نال لگ جانا یہ بازی عشق کی بازی ہے یہ بازی تم ہی ہارو گے ہر گھر سے عاشق نکلے گا تم کتنے عاشق مارو گے
اللہ اکبر گل مک گئی میرے امام نال سوال ہویا ہونے میرے امام نال سوال ہویا ہونا دس نبی آن والے ہیں ہستی کون ہے بولو یار بولو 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 اللہ اکبر دسنا وقت امام ذرا سوال دا جواب دے ہستی کون ہے فرشتیاں سوال کیتا ہے تے امام آکھیا ہونے مر کے پہنچا ہوں یا اس دل ربا کے واسطے اور سوال کرن والے ہو عمر گزر گئی جس یار دی دید خاطر انیاں تکلیفاں سیاں نے جنہ دے بارے ابو بکر صدیق تو لے کے حضور دے آخری صحابی حضرت طفیل تک ایمان دے عقیدہ اے آیا تکیا نصیبہ والیاں چہرہ لے ان آخری شعر ہے تو انہیں ادھر ہڑ کے پڑھ لو مل کے پڑھو ہاتھ اٹھاؤ زبان ہلاؤ پڑھو تکیا نصیبہ والیاں چہرہ حضور دا تکیا نصیبہ والیاں چہرہ حضور دا تکیا نصیبہ والیاں چہرہ حضور دا تے کی کہندے رہنے سب سوڑیا تو سوڑا ہے چہرہ حضور دا پڑھئے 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 سب سوڑیا تو سوڑا ہے چہرہ کوئی مثال نہیں ڈھولن دی چپ کر میرے علی تھے جانیوں بولن دی سب سوڑیا تو سوڑائے چہرہ حضور دا ابو بکر صدیق تو لے کے میرے امام احمد رضا تک احمد رضا تو لے کے میرے علی تک میرے علی تو لے کے ممتاز حسین قادری تک ممتاز حسین تو لے کے خادم حسین تک جننے جننے بھی تکیا ہے وہ ایہی ہو کلاندہ رہے سب سوڑیا تو سوڑا ہے چہرہ حضور دا سب آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانے کے قیامت میں اگر مان گیا سب سوڑیا تو سوڑائے چہرہ حضور دا اللہ دا فرشتہ جبریل بھی گواہیاں دے گیا میرے مصطفیٰ دی دائی حضرت شفا بھی گواہیاں دے گئی مکے والے آوی دعائیاں اے ہو لائیاں مدینے والے آوی دعائیاں اے ہو لائیاں کل اور کوئی نہیں کل ہی کوئی سب سوڑیا تو سوڑائے
چہرہ حضور دا پڑھیے سب سوڑیا تو سونا ہے حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار نے فرمایا شفا تو جدو میرا پتر عبداللہ پیدا ہویا سی دائی ادو بھی تو ہے اج میرا پوترا پیدا ہویا ہے دائی اج بھی تو ہے دس نہ سونا کیڑا ہے جواب دائی نے دیتا ہے جملے تاریخ جو لکھے نے کتب کثیرہ اٹھاؤ حضرت شفا فرمایا اے عبدالمطلب جدو عبداللہ پیدا ہوئے سی انہاں دے نال دا مکے وچ کوئی نہ آیا آج محمد پیدا ہوئے نے انہاں دے نال دا پورے جہان وچ کوئی نہیں عقیدہ کیے سب سوڑیا تو سونا ہے چہرہ حضور دا سب شفیع مذنبین انیس غریبین راحت عاشقین مراد مشتاقین شمس عارفین سراج سالکین محب فقرائی و غربائی والیتامی والمساکین جد حسنی والحسینی سب سوڑیا تو سونا ہے چہرہ حضور دا سب سوڑیا تو سونا ہے چہرہ حضور دا بابا کو ان الہوا ان ہوا الا وحی یوحا وما ارسلناک الا رحمت للعالمین ما زاغ بصر وما طغى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا سب سوڑیا تو سونا ہے چہرہ حضور دا یاسینی والقرآن حکیمی انک لمن مرسلین والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا سب سوڑیا تو سونا ہے چہرہ حضور دا سب سونیا تو سونا ہے چہرہ حضور دا ذات گرامی قدر
اے میرے مصطفیٰ دی شان حضرات گرامی قدر آئی دی تقریر دا صرف دسنا مقصد ہے کہ میاں دین دے اتے جڑا بندہ صحیح طریقے نال چلے او دے تے کڑے امتحان آندے رہندے گھبریا نہ کرو ساڈیاں بزرگاں بڑیاں اوکھیاں منزلاں طے کیتیاں نے تے گھبرائے نہیں انہاں دا اجے نام ہی باقی ہے تے انہاں دا کام بھی باقی ہے کنا بندیاں دے مٹھایاں میٹھے کوئی نہیں زندہ وہی رہندا ہے ہزاروں سلطنت بدلی ہزاروں بادشاہ بدلے نہ بدلی ہے نہ بدلے گی حکومت میرے داتا کی جنہ مصطفیٰ دی چوکھڑ تے اپنا سر جھکا چھڑیا ہے وہ دنیا تے بھی کامیاب ہو گئے نے قبر وچ بھی حشر وچ بھی رب کریم دی بارگاہ دے اندر دعائے واڈا سب دانا بیٹھنا ذکر خیر سننا کرنا کرانا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے واخر دعوایا ان الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم صلی علیہ میرے مالک مولا ساڈی گناہگاراں دی اج دی مختصر حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما اللہ سونیا سانو سارے نو اور حضرت علامہ جناب حافظ عبدالقدیر صاحب جڑے نے انہوں نے آج خوبصورت محفل پاک دا جو اہتمام فرمایا ہے اللہ کریم انہوں نے ڈھیر سارا اجر عطا فرما اور انہوں نے جتنے معاونین نے منتظمین نے جتنے کوشش کاوش کرنے والے دوست احباب شریک ہوئے نے اللہ سونے انہاں سارے دیاں جھوڑیاں نو آباد فرما اے دین دے طلباء نے اللہ کریم انہاں دے علم وچ عمل وچ زندگی وچ آواز وچ سوز وچ گداز وچ برکت فرما اے جتنے طلباء تشریف لے آئے نے اے تیرے دین دے خدام نے میرے تیرے مصطفیٰ دے دین دے خدام نے میرے اللہ اپنے محبوب دے ندین دے خادماں دی دعا حفاظت فرما اور انہاں دی اپنی غیبی اپنی طرف غیبانہ مدد فرما ہر حوالے رہے انہاں نو کامیاب و کامرانی نصیب فرما میرے مالک مولا جتھے جتھے رسول اللہ دے دین دے طالب علم حاصل کر رہے ہیں سب دے علم عمل زندگی وچ برکت فرما اللہ کریم کل امت مسلمہ دی خیر فرما پاکستان و درونی بیرونی طاقتاں تو محفوظ فرما اور میرے مالک مولا جو تو اس سانو محفل پاک دا ڈھیر سارا اجر عطا فرمایا وہ بالخصوص اسی سارے مل کے محسن پاکستان ڈاکٹر عبدالقدیر خان رحمت اللہ تعالی علیہ جدا اس قوم تے بڑا احسان ہے اللہ کریم و دنیا تو رخصت ہو گیا آئی دی اس محفل دا اجر اسی اپنے محسن دی روح نو اصال ثواب کرنے قبول فرما کے ساڈے اس محسن دے درجات بلند فرما کل قیامت والے دن اللہ کریم جو اس مسلم امت دے اوتے احسان کیتا ہے اس دے بدلے حضور دی علماء والی صف وچ اس ساڈے محسن نو جگہ عطا فرما اور جتنے اس ملک دے محافظین نے اس ملک نال محبت اور پیار کرنے والے نے اللہ کریم تو انہاں دی حفاظت فرما جتنے احباب تشریف لے کے آئے نے انہاں دے خاندان دے عزیز و اقارب میرے سمیت جتنے صحیح العقیدہ دنیا تو چلے گئے سب دی ارواح نو دی اس محفل پاک دا اجر پیش کرنے قبول فرما کے میرے مالک مولا جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما اللہ کریم جڑے بے روزگار نے اچھے روزگار عطا فرما میرے مالک مولا جڑے بیمار نے حضور دا صدقہ شفا کاملہ عطا فرما لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ میرے مالک مولا کل دنیا دے اندر جس طرح تو افغانستان نو دے وچ اسلام نو فتح نصیب ہوئی ہے پورے جہان وچ اسلام نو فتح نال مالا مال فرما مقبوضہ کشمیر والے برما والے فلسطین والے ساڈے بھائی مسلمان پریشان حال نے میرے اللہ انہاں دیاں پریشانیاں دور کر کے غیبانہ آزادانہ حقوق انہاں نو عطا فرما میرے مالک مولا حضور دے صدقے نال تیری بارگاہ تیرے گناہگار بندے عرض گزار نے حضور دے صدقے نال سانو صراط مستقیم تے چلا سانو حضور دے دین دیاں بھلائیاں نصیب فرما میرے مالک مولا زندگی ایمان نال معطر فرما اور قبر اور حشر دی منزلہ حضور دے صدقے نال آسان فرمائی 5 وقت دا نمازی بنا رسول اللہ دے دین دے استقامت نال زندہ رہنے دی توفیق عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم الہی بحق بنی فاطمہ کہ برقول ایما کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست دامان آل رسول الہی بحق محمد رسول
دعا گنہگاروں کی کر قبول صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ حبیبنا محمد وعلا آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ السلام علیکم ورحمۃ اللہ۔